عن علی بن ابی طالب رفعہ اربعۃ انا لہم شفیع یوم القیامہ المکرم ذریتی والقاضی لہم حوائجہم والساعی لہم فی امورہم عند مدتروا الیہ والمحب لہم بقلبہ ولسانہ او کما قال قال اللہ تبارک و تعالی اعز وجل فی شان حبیبہ صلی اللہ علیہ وآلہ وسلم مخبرا وحاکما وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا خير خلق الله نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے۔ آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا من صلی علی مرتن فتح اللہ لہو بابا من العافیہ او کما قال فرمایا جڑا بندہ ایک وری میری ذات تے درود پاک پڑھ دے اللہ تعالیٰ اس بندے واسطے آسانی دا ایک دروازہ کھول چھڑ دا ہے۔ تو لہذا سارے پڑھ لو الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نعمت الله میرے مرشد پاک دی شان ویکھو کنی آلائے میرے مرشد پاک دی شان ویکھو کنی آلائے میرے مرشد پاک دی شان ویکھو کنی آلائے دادا شیر خدا دا نانا کملی والا ہے میرے مرشد پاک دی شان ویکھو کنی آلائے میرے مرشد پاک دی شان ویکھو کنی آلائے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد حضرات گرامی میں تو آڑے سامنے کنز العمال دی ایک حدیث مبارکہ پڑھنے دی سعادت حاصل کیتی ہے۔ دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تو انو میں نو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس تے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے۔ حدیث پاک دے الفاظ نے ان علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ رفعہ حضرت سیدنا مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم تو مرفوعاً ایک روایت موجود ہے۔ آپ فرمانے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اربعۃ انا لہم شفیع یوم القیامہ سرکار فرمانے نے چار بندے ایسے نے جنہ دی قیامت والے دن میں محمد مصطفیٰ خود شفاعت فرماؤں گا۔ کتنے بندے جی؟ چار بندے۔ اربعۃ فرمایا چار بندے ایسے نے
آنا لہم شفیع یوم القیامہ، فرمایا جنہ دی قیامت والے دن میں شفاعت فرماواں گا۔ وہ کیڑے کیڑے نے؟ فرمایا المکرم ذریتی، فرمایا نمبر 1 او بندہ جڑا میری اولاد دی عزت اور تکریم کرنے والا ہوئے گا، میری اولاد دی عزت کرنے والا، انہاں دا احترام کرنے والا، انہاں دی تکریم کرنے والا، فرمایا او دی شفاعت میں خود کروں گا۔ پھر فرمایا والقادی لہم حوائجہم، دوسرے نمبر تے سرکار نے فرمایا اس بندے دی بھی میں شفاعت کراں گا جڑا میرے اہل بیت دی حاجتاں پوریاں کرنے چ لگا رہے، انہاں دی حاجات نو پورا کرے گا۔ تیسرے نمبر تے فرمایا وَالسَّاعِي لَهُمْ فِي أُمُورِهِمْ عِنْدَ مَدْتَرُّوا إِلَيْهِ، تے فرمایا اس بندے دی بھی میں شفاعت کراں گا جس بندے دے کول کوئی میری اولاد وچوں سید زادہ پریشان ہو کے او دے کول آ جائے تے او بندہ او دی پریشانی دور کرن واسطے تگو دو کرے، او دے نال ٹر پوے، او دی پریشانی نو دور کرنے واسطے تگو دو کرے، کوشش کرے، پاویں او کام ہووے یا نہ ہووے، کوشش کر لوے۔ آقا فرماندے نے اس بندے دی بھی قیامت والے دن میں محمد مصطفیٰ خود شفاعت فرماؤں۔ چوتھے نمبر تے رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَالْمُحِبُّ لَهُمْ بِقَلْبِهِ وَلِسَانِهِ، تے فرمایا اس بندے دی بھی شفاعت میں کراں گا جیڑا بندہ انہاں دے نال دل نال بھی تے جان نال بھی انہاں نال پیار کرنے والا ہوئے گا، دل و جان تو میری اہل بیت دے نال محبت کرنے والا ہے۔ اے اللہ دا کروڑا مرتبہ شکر ہے کہ اللہ نے سانو رکھے ہی اس گروہ وچے جڑا حضور دی آل دے نال پیار کرنے والے نے، حضور علیہ السلام دے خاندان نال محبت کرنے والے۔ آج میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاندان دے چشم و چراغ دا تواڈے سامنے ذکر کرنا ہے۔ تاجدار حل عطا، مشکل کشا، شیر خدا حضرت سیدنا علی المرتضی کرم اللہ تعالی وجہہ الکریم، آپ دا نکاح ہویا سیدات نساء اہل الجنہ، سیدات نساء العالمین، مخدومہ کائنات، ملکہ فردوس بری، جنتی بیبیاں دی سردار، ام الحسنین جناب سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا وسلام اللہ علی ابیہا وعلیہ السلام، سیدہ پاک دے نال نکاح ہے۔ اللہ کریم نے سیدہ پاک دے بطن وچوں مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو 3 بیٹے عطا فرمائے۔ کتنے جی؟ ایک بیٹے دا نام رکھیا حسن مجتبی، ایک دا نام رکھیا سیدنا امام حسین رضی اللہ تعالی، ایک دا نام رکھیا جناب سیدنا محسن رضی اللہ تعالی۔ جناب محسن رضی اللہ تعالی عنہ آپ دا بچپن وصال ہو گیا چھوٹی عمر دے اندر۔ حضرت سیدنا امام حسن مجتبی جوان ہوئے، آپ نے بھی شادیاں کیتیاں، نکاح فرمائے، اللہ نے آپ نے بھی اولاد دے نال نوازیا۔ پھر جناب سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ جوان ہوئے، آپ نے نکاح فرمایا، اللہ تعالیٰ نے آپ نے بیٹا عطا کیتا، آپ نے اس بیٹے دا نام رکھیا علی، جنہوں دنیا علی اوسط یعنی امام زین العابدین آکھ دی ہے۔ تسی سبحان اللہ اس تو بھی ہولی آکھ لو، تقریر انشاءاللہ میں کاری دینی ہے۔ حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ، جناب سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ
آپ نے نکاح فرمایا جناب سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دی صاحبزادی دے نال۔ اللہ تعالیٰ نے او صاحبزادی دے بطن وچوں حضرت امام زین العابدین ایک بیٹا عطا کیتا۔ آپ نے اس بیٹے دا نام رکھیا محمد، جنہوں دنیا امام محمد باقر آکھ دی ہے۔ سیدنا امام محمد باقر رضی اللہ تعالیٰ عنہ جدو جوان ہوئے تو آپ دا نکاح حضرت سیدنا قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی صاحبزادی جناب سیدہ ام فروہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال کیتا۔ ام فروہ دی ماں دا نام جناب اسماء دے باپ دا نام جناب عبد الرحمن ہے، عبد الرحمن دے باپ دا نام جناب ابو بکر صدیق ہے۔ جناب ام فروہ دے ابا جی دا نام جناب قاسم ہے، قاسم دے باپ دا نام جناب محمد ہے، محمد دے باپ دا نام جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ تو جناب ام فروہ دے نال نکاح ہویا جناب سیدنا امام محمد باقر رضی اللہ تعالیٰ عنہ دا۔ امام محمد باقر رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ کریم نے جناب ام فروہ دے بطن چو ایک بیٹا عطا فرمایا۔ آپ نے اس بیٹے دا نام رکھیا جعفر، جنہوں دنیا امام جعفر صادق آکھ دی ہے۔ سارے بولیے ذرا ایک باری سبحان اللہ۔ حضرت سیدنا امام جعفر صادق، سارے بولنا جی امام حضرت سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ ایسے بات ہے امام جعفر صادق فرماندے نے والدانی صدیق و مراتین او لوگوں میں صدیق اکبر دا دو طریقے نہ پتر لگ دا جی، دو طریقے نہ فرمایا میری ماں دا نام ہے ام فروہ، ام فروہ دے ابا جان دا نام ہے قاسم، قاسم دے ابا جان دا نام ہے محمد، محمد دے ابا جان دا نام ہے ابو بکر صدیق۔ میری ماں دا نام ہے ام فروہ، ام فروہ دی ماں دا نام ہے اسماء، اسماء دے ابا جی دا نام ہے عبد الرحمن، عبد الرحمن دے ابا جی دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ۔ میں کسی دن جمعہ پڑھانا جی جناب سیدنا قاسم بن محمد بن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ، انشاءاللہ نہ دا بھی تذکرہ کرا، بہت بڑے محدث ہوئے۔ حضرت سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ، آپ جوان ہوئے، آپ نے نکاح فرمایا، اللہ کریم نے آپ نے ایک بیٹا عطا فرمایا۔ آپ نے اس پتر دا نام رکھیا موسیٰ، جنہوں دنیا امام موسیٰ کاظم آکھ دیئے۔ کی نام ہے جی امام موسیٰ، سارے بولیے بھئی امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ۔ توجہ ہے جی سارے دی، ایک باری سبحان اللہ فرمائیے ذرا، تقریر شروع ہے۔ جناب سیدنا امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو جوان ہوئے شادی کی تھی، نکاح فرمایا، اللہ کریم نے آپ نے ایک بیٹا عطا کیتا، بیٹے دا نام رکھیا علی، جنہوں دنیا امام علی رضا دے نام یاد کر دیئے۔ امام علی رضا نو رب کائنات نے بیٹا عطا کیتا، آپ نے اس بیٹے دا نام رکھیا امام محمد تقی، امام محمد تقی نو رب نے بیٹا عطا کیتا، آپ نے اس بیٹے دا نام رکھیا امام علی نقی، امام علی نقی نو رب کائنات نے بیٹا عطا کیتا، ایک بیٹے دا نام رکھیا حسن، جنہوں دنیا امام حسن عسکری آخری ہے، امام حسن عسکری جنہوں آکھیا جانا ہے، تے امام علی نقیدہ ایک بیٹا ہو رہے جنہوں دنیا شہزادہ جعفر ثانی آخری ہے، جعفر ثانی رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ کریم نے 6 پتر عطا کیتے، ایک پتر دا نام رکھیا سید طاہر، ایک دا نام رکھیا سید علی اشکر، ایک دا نام رکھیا سید یحییٰ، ایک دا نام رکھیا سید ہارون، ایک دا نام رکھیا
رکھیا سید اسماعیل حریفہ، ایک دا نام رکھیا سید ادریس، سید علی عسکر دی اولاد دے وچوں اے جڑے سید زادے نے نا اچ شریف دی سرزمین تے آنے والے حضرت سید جلال الدین سرخ بخاری رحمت اللہ علیہ، اے سارے سید علی عسکر دی اولاد وچوں نے کہ جڑا بیٹا آپ دا ہے نا سید طاہر ربانی، سید طاہر ربانی نو اللہ نے بیٹا عطا کیتا، پتر دا نام رکھیا سید محمد، سید محمد نو اللہ نے بیٹا عطا کیتا، نام رکھیا سید میر حمزہ، سید میر حمزہ نو اللہ نے بیٹا عطا کیتا، نام رکھیا سید حامد، حامد نو بیٹا رب عطا کیتا، پتر دا نام رکھیا سید ابو الحسن، سید ابو الحسن نو اللہ نے بیٹا عطا کیتا، نام رکھیا سید عبد الحمید، سید عبد الحمید نو اللہ نے بیٹا عطا کیتا، نام رکھیا سید جمال الدین، سید جمال الدین نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید ابو طاہر، سید ابو طاہر نو رب نے بیٹا عطا کیتا، نام رکھیا سید داؤد، سید داؤد نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید عبد العزیز، سید عبد العزیز نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید مودود، سید مودود نو رب نے بیٹا عطا کیتا، نام رکھیا سید میر زین العابدین ثانی، سید میر زین العابدین ثانی نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید عین الملک، سید عین الملک نو رب نے پتر عطا کیتا، نام پھر رکھیا سید محمد، سید محمد نو رب نے بیٹا عطا کیتا، نام رکھیا سید احمد شیر شکن، سید احمد شیر شکن نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید صلاح الدین سہروردی دہلوی، سفید فیل مست رحمت اللہ علیہ، اونا نو رب نے بیٹا عطا کیتا، نام رکھیا سید صالح الصوت سہروردی سفیل سفید فیل مست، اونا نو رب نے بیٹا عطا کیتا، نام رکھیا سید یونس، سید یونس نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید سلیمان، سید سلیمان نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید جمال الدین، سید جمال الدین نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید احمد، سید احمد نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید اللہ داد، سید اللہ داد نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید عبد الوہاب، سید عبد الوہاب نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید محمد، سید محمد نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید نصر اللہ، سید نصر اللہ نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید عبد الرشید، سید عبد الرشید نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید محسن، سید محسن نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید محمد، سید محمد نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید جمال شاہ، سید جمال شاہ نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید جعفر، سید جعفر نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید عتیق اللہ شاہ، سید عتیق اللہ شاہ نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید سکندر شاہ، سید سکندر شاہ نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید عالم شاہ، سید عالم شاہ نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید حیات شاہ، سید حیات شاہ نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید غلام علی شاہ، غلام علی شاہ نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید محمد نور الحسن شاہ، سید نور الحسن شاہ نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید محمد باقر علی شاہ، سید محمد باقر علی شاہ نو رب نے پتر عطا کیتا، نام رکھیا سید عظمت علی شاہ، سید عظمت علی شاہ نو رب نے بیٹے عطا کیتے، ایک دا نام رکھیا سید محمد علی حسنین شاہ، ایک دا نام رکھیا سید محمد سجاد حیدر شاہ۔ اللہ یا الہ زندہ باد حضرات گرامی، زندہ باد گرامی قدر حضرت حاجی نوشا گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ
رنمل شریف دے تاجدار جنہوں نے نوشو پاک رحمت اللہ علیہ آکھیا جاندے انہاں دے دور دے اندر ہوئے نے سید جمال شاہ رحمت اللہ علیہ اور خواجہ عبدالسلام رحمت اللہ تعالیٰ جنہ دا مزار شریف حضرت پیر سید نور الحسن شاہ صاحب دے مزار تو باہر والے پاسے دیکھیں جنہ بڑا دربار ہے چٹے رنگ دا بنے مغلان دے دور دا پرانا جنہ دربار بنے او خواجہ عبدالسلام رحمت اللہ علیہ پٹی خاندان نال تعلق سی انہاں او حضرت کیا والا شریف دے ساتھ اور انہاں دے نال جڑا مزار شریف ہے نا او بے سید جمال شاہ صاحب رحمت اللہ علیہ اے بزرگ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ اور جناب حضرت محمد نوشہ گنج بخش رحمت اللہ علیہ اے ہم اثر ہوئے نے سارے بزرگ اے حضرت سید جمال شاہ صاحب رحمت اللہ اے سید جمال شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ اے شرک پر شریف دی سرزمین والو تشریف لے کے آئے سنے تھے اتھے شرک حضرت کیلیاں والا شریف دے اندر دو پائی سا اتھے آئے تو حضرت خواجہ عبدالسلام رحمت اللہ علیہ دے کول آ کے انہوں نے پڑھاؤ کی تھا خواجہ عبدالسلام رحمت اللہ تعالیٰ علیہ انہوں نے دیکھا سادات نے خوبصورت نے نوجوان اور پڑھے لکھے نے انہوں نے ایک دن فرمایا کہ تسی دونوں سادات ہو سید زادے ہو کہ اللہ نے میں نو بیٹیاں عطا کیتیاں نے تو میں چاہنا کہ تسی میریاں بیٹیاں دے نال دوویں پرا نکاح فرمانا خواجہ عبدالسلام رحمت اللہ علیہ جدوئے انہوں نے کہا اچھا جی اسی سوچ کے دساں رات پئی نا کہ دوویں پر آپس کہنے لگے یار اسی ان سید آنسی ان پٹیاں لویا کر لئیے نکل چلیے تو دوویں پر رات دا ٹائم سی ارادہ کر کے بھی تو ٹر چلیے جدو حضرت کیلیاں والا شریف تو باہر نکل لگے تے پیٹ دعا پراواں دیکھ شدید درد اٹھیا اینج قدم اگے نو پٹن تے درد باد جائے جے پیچھا نو ہون تے درد ٹھیک ہو جائے وہ 2-3 مرتبہ کوشش کی تھی مگر درد شدید واپس ٹر گئے جدو واپس گئے تو خواجہ عبدالسلام کہندے نے شاہ جی ایسا کیڑا تو انہوں ڈکنا سی جی میں تو آڑی مردی پھر نہ کہنا نہیں اسی آگئے جی میں تو آڑی مردی انہوں نے پھر نکاح فرمایا خواجہ عبدالسلام رحمت اللہ علیہ آپ دی صاحب دادیاں دعا پرامان اے حضرت کیلیاں والا شریف ہے جڑے سادات بیٹھے نے اے سارے پھر انہاں دی اولاد وچوں اے سارے انہاں دی اولاد انہاں دی اولاد دے وچوں ہی ایک بزرگ ہوئے نے جنہ دا نام ہے سید حیات علی شاہ صاحب رحمت اللہ علیہ اے حضور قبلہ پیر سید محمد نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ دے دادا جان کی نام ہے جی سید حیات علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ حضور پیر سید عظمت سید نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ انہاں دے دادا جی صاحب حضرت کیلیاں والا شریف اندر زندگی گزار رہے سن اور کتب تواریخ والا توجہ ہے جی توجہ رکھیا جی آپ دے دادا جی دا نام سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ دے دادا جی دا نام چانجی دور دے دادا جی دا نہیں سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ دے دادا جی دا نام سید حیات علی شاہ صاحب رحمت اللہ علیہ بہت بڑے عالم دین سن متبحر عالم دین سن درس و تدریس کر دے سن بندے تے بندے رہ گئے آپ دی بارگاہ جنات بھی پڑھ دے سن کہ سید زادہ دی بارگاہ ایک دن آپ نے نا عشاء نماز تو بعد آپ نے فرمایا سردی بڑی سی ایک طالب علم وال اشارہ کر کے فرمایا جا بھائی کسے کو آگ لے کیا کروں جا کے کوئی آگ بالی ہے ٹھنڈ بہت ہے وہ بچہ جڑا نا وہ 2-4 گھراں وچوں پھر کے آ گیا کہندا حضور آگ نہیں مل سکتی جدھر گیا انہاں کہ آگ بجھا چھڑی آپ نے فرمایا اچھا ایک طالب علم بیٹھا سی انہوں جمعہ کر کے آواز دیندے سی عرض کردہ حضور جے اجازت ہوئے تو میں لے آواں آپ نے فرمایا بھئی تو لے آ اوٹھ کے باہر گیا تے نال ہی واپس آ گیا تے آگ دی انگیٹھی چکی تے لے آ کے رکھی آپ نے جب ایک کے فرمایا سچی داسو تو ہے کون ہے سید حیات علی شاہ صاحب سید نور الحسن شاہ صاحب دے دادا جی فرمایا سچی داسو تو کون ہے ہاتھ جوڑ کے کہندہ حضور میں کلہ نہیں میرا پراوی نالی تے حضور میں انسانہ چو نہیں آسی دووے پرا جنہ اور مسلمان
تے اسی تہاڈی بارگاہ چ علم دین پڑھنے واسطے آئے ہیں. تے فرمایا کتھوں لے کے آندی آ اگ؟ آندا جی میں دلیوں چوک کے لے آیا, میں دلی چو لے کے آیا. حضرت سید حیات علی شاہ صاحب رحمت اللہ علیہ نو اللہ تعالیٰ نے 2 بیٹے عطا کیتے. ایک بیٹے دا نام سی سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ, دوسرے بیٹے دا نام سی سید حافظ غلام مصطفیٰ شاہ صاحب رحمت اللہ علیہ. اے ان گلہ سمجھ دے جانا دھیان دے نال ذرا, خصوصاً جڑے میرے برادر طریقت تو جنہ دا حضرت کیلم والا شریف نال طریقت دا تعلق ہے, وہ ذرا خصوصی توجہ فرمانا. سید حیات علی شاہ صاحب دے 2 صاحبزادے, ایک دا نام سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ, دوسرے دا نام سید حافظ غلام مصطفیٰ شاہ صاحب رحمت اللہ علیہ. اور دلچسپی والی بات ہے کہ اے دوویں پرا تونسا شریف دے تاجدار حضرت خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ دے مرید سن. تونسا شریف جیسا ایتھوں ذرا دھیان نال گل سن دے جایا جے, اے پچھلے سارے اہل سنت و جماعت سن, اہل سنت و جماعت. اور اے دوویں پرا سید حیات علی شاہ صاحب دے بیٹے سید غلام علی شاہ صاحب اور سید حافظ غلام مصطفیٰ صاحب دوویں تونسا شریف دے اندر حضرت اللہ بخش توسوی رحمت اللہ تعالیٰ آپ دے مرید سن. اور اے تونسا شریف او یہ جتھوں دے مرید ہوئے نے حضرت خواجہ شاہ حضرت شمس الدین سیالوی رحمت اللہ تعالیٰ سیال شریف دے تاجدار جنہ دے بیعت ہوئے. اے دوویں پراؤنہ دے مرید سن. سید حافظ غلام مصطفیٰ شاہ صاحب رحمت اللہ علیہ آپ حافظ قرآن سن, بڑے پیڑے حافظ. اور جڑی ساڑھے حضرت صاحب دی سیرت ہوتے کتاب لکھی گئی ہے نا جی, اس کتاب دا نام ہے انشراح الصدور. پیر سید منیر حسین شاہ صاحب جوکالوی رحمت اللہ علیہ انہوں نے آپ دی سیرت ہوتے یہ ساری تحریر کی تھی. او دے چونان لکھے ہے کہ پہلے سارے اہل سنت و جماعت جدو سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ اور سید غلام مصطفیٰ شاہ صاحب رحمت اللہ علیہ دا دور آیا, اس دور دے اندر جڑے ایتھو دے سادات سن انہاں دے عقیدے تھوڑا جا معاملہ ڈسٹرب ہو گیا اور اہل تشیع وال لوگ رغبت کرن لگ پے. سید حافظ غلام مصطفیٰ شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے جدو اے معاملہ دیکھا کہ لوگ شیعت وال بڑھ رہے ہیں تو آپ نے اللہ دی بارگاہ دعا کی تھی, آندھنے یا اللہ یا تے ایتھو دے سادات نو ہدایت عطا فرما دے, تے جے نہیں تے یا اللہ پھر مینوں پردہ دے دے, میں نہیں یہ بیک سکتا. اللہ تعالیٰ نے آپ دی دعا نو قبول فرمایا. چند دنہ بعد آپ بیمار ہوئے, بیمار ہو گئے. سید غلام مصطفیٰ شاہ صاحب بیمار ہو گئے اور اس تو بعد آپ دا وصال ہو گئے. اور بڑی دلچسپ بات لکھی کہندے نے کہ جدو آخری ٹائم آیا نا تو بستر تے لیٹے سن, بے ہوشی دا عالم سی, اچانک ہوش آیا تے اٹھ کے ٹر پے. تو آپ دی والدہ محترمہ فرمان لگی یا بیٹا غلام مصطفیٰ کتھے چل رہا ہے؟ کہندے نے اماں جی نماز پڑھن لگا, نماز پڑھن لگا. تو اینا کہا کہ اٹھے ہی نے پھر نالی چار پائی تے پھر لیٹ گئے تے روکب سے انسری تو پرواز کر گئے. سید غلام مصطفیٰ شاہ صاحب رحمت اللہ علیہ اے چھوٹے پر آسن سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ. سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ اینے حضور سید پیر نور الحسن شاہ صاحب دے ابا جی, سید نور الحسن شاہ صاحب دے ابا جی دا نام کی ہے سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ. آپ جڑے نا جی ہیڈ ماسٹر سن, سکول ٹیچر سن, احمدہ نگر چٹھے دے اندر سکول دے اندر بطور ہیڈ ماسٹر آپ نے ڈیوٹی کی تھی. اور آپ بھی اللہ بخش توسوی رحمت اللہ علیہ دے مرید سن. احمدہ نگر چٹھے دے اندر زور دا جدو ٹائم ہویا نا سکول دے اندر تو حضرت سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے ویکھا نماز دا ٹائم ہویا تو اٹھ کے گئے, وضو کیتا, وضو کر کے تے نماز پڑھن لگا. اینی دیر رونا ایک سرکاری ایک افسر آ گیا, وہ ہندو سی. انہیں آ کے پوچھا بھئی ہیڈ ماسٹر کتنے ہوئے؟ انہیں کہا جی وہ تے نماز پڑھ دینا. انہوں اس چیز دا غصہ آیا
تھوڑی دیر تو بعد جب سید غلام علی شاہ صاحب تشریف لے کے آئے تے وہ کیا کھل لگا کتھے گیا سو شاہ جی؟ آپ نے فرمایا نماز پڑھنے واسطے۔ انہیں آکھا تو انہوں اجازت کی نے دیتی ہے کہ سکول ٹائم دے بیچ تسی جا کے تے نماز پڑھو؟ جدو آپ نے اتنا جملہ سنیا آپ فوراں کرسی تے بیٹھے کاغذ قلم لیا تے لے کے فوراں استعفیٰ لکھنا شروع کر دیتا۔ استعفیٰ لکھ کے نہ تے انج کر کے انہوں دے کے کہندے نے میں انج دی نوکری کرنی ہوئی نہیں جدے وچ نماز دے معاملے چ پریشانی آ جائے، رکھ میں نوکری نہیں کرنی۔ اس ہندو جڑا سی نا وہ کلرک وہ آپ دے جملے سن کے کہندا جی میں معذرت چاہنا تے تسی اپنا استعفیٰ واپس رکھو، اینو تسی اپنے کول رکھو، میں نہیں تو انہوں جدو نماز دا ٹائم ہوئے تسی نماز پڑھ سکتے ہو۔ سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نو اللہ تعالیٰ نے 2 بیٹے عطا فرمائے۔ پہلا بیٹا اللہ نے عطا کیتا تے اس بچے دا نام رکھیا سید حسین شاہ۔ کی نام رکھیا جی؟ سید حسین شاہ۔ یہ پہلا بیٹا سید غلام علی شاہ صاحب نے اللہ نے عطا فرمایا۔ تقریباً 10-11 سال تو بعد پھر اللہ کریم نے سید غلام علی شاہ صاحب نے ایک بیٹا عطا کیتا تے او دا نام رکھیا سید محمد نور الحسن شاہ صاحب رحمت اللہ۔ سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ۔ چونکہ آپ دے والد گرامی پیر سید غلام علی شاہ صاحب رحمت اللہ علیہ احمدہ نگر چٹھے اندر ڈیوٹی کر دے سن تو آپ نے رہائش بھی ہوتے ہی رکھی سی، تو آپ دے صاحبزادگان ہوتے ہی پیدا ہوئے احمدہ نگر دے تو 27 جمادی الاول 1306 ہجری 3 جنوری 1899 وچ آپ دی ولادت باسعادت ہوئی۔ 1899 اندر آپ دی ولادت ہوئی اور 1952 وچ پیر سید محمد نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دا وصال ہویا۔ کدو جی؟ 1952 وچ آپ دا وصال باکمال ہویا۔ میں عرض کرنا جی آپ دے جڑے بھائی صاحب نا جی سید حسین شاہ صاحب رحمت اللہ علیہ آپ تو بڑے سن، تو حضرت قبلہ پیر سید محمد نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرمانے نے ایک سید زادہ جنہ دا نام سی سید فضل شاہ صاحب رحمت اللہ علیہ، 1-2 واسطیاں دے نال اونا دا سلسلہ طریقت مکان شریف نال ملنا سی جانا۔ او احمدہ نگر چٹھے دے اندر آئے تو آپ دی بارگاہ وچ عرض کیتا گیا جناب اے حسین شاہ صاحب بڑے ہو گئے نے تے کوئی انہاں واسطے دعا فرماؤ کہ اللہ تعالیٰ انہاں نو کوئی نوکری عطا فرما دے بے کدرے کوئی نوکری کرن۔ آپ فرمانے نے کہ آپ نے انہاں واسطے دعا منگی، کہنے نے میری عمر کوئی 3-4 سال دی ہوئے گی۔ سید نور الحسن شاہ صاحب فرمانے میری عمر کوئی 3-4 سال دی ہوئے گی۔ کہنے نے میں بھی ٹردیاں نا او سید فضل شاہ صاحب دے قریب پہنچیا تے میں جا کے آکھیا سائیں جی کچھ ساڑھے ال بھی دھیان کرے آجے۔ کی آکھیا سائیں جی؟ او میں کئی باری آنا ہونا وا او یارو منگن دی جاچ ہوئے نا تے سواد پھر ہی آندا ہے۔ سید محمد نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ آپ فرمانے نے میں جا کے عرض کی تھی، میں آکھیا سائیں جی ساڑھے الوی تہان کرے آجے۔ فرمانے نے سید فضل شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے جدو میرا جملہ سنے آئے نا فرمانے نے اٹھ کے جلدی دے نال میرے قریب آئے، قریب آ کے میں نو سینے لایا، سینے نہ لا کے کہنے نے تیرے وال سوڑیاں پہلو، تیرے وال سوڑیاں پہلو، او تیرے وال سوڑیاں پہلو، او نور تو ہویو جو نور۔ آپ فرمانے نے جدو او سید فضل شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے جدو میرے والوے کے اینے جملے بولے نا کہنے نے رب دی عزت دی قسم ہے میری طبیعت بھی بدل گئی۔ تقریباً 3-4 سال دی میری عمر سی۔ فرمانے نے جدو سید زادے نے اتنے جملے فرمائے فرمایا او
جڑیا تیرے ول پہلو او نور تو ہوئے جو نور تیرے ول اسی پہلو بیکھاں گے فرمانے نے میری کیفیت ہی بدل گئی سید محمد نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ فرمانے نے پروان چڑھ دا رہا جوان ہوندہ رہا آنے نے کیفیت ایسی جدو رات کا ٹیم ہونا اپنی چار پائی تے لیٹنا کہ چار پائی تے لیٹ کے میں مصطفیٰ کریم دی ذات تے نالے درود و سلام پڑھنا نالے مصطفیٰ دیا ناتا پڑھنیاں آپ نو ایک کلام بڑا پسند سی جیڑا آپ اکثریت دے نال پڑھ دے ہوں سن سید محمد نور الحسن شاہ صاحب بخاری آپ پڑھ دے سن جب عرب کے چمن میں وہ نور خدا ہر طرف جلوہ اپنا دکھانے لگا جب عرب کے چمن میں وہ نور خدا ہر طرف جلوہ اپنا دکھانے لگا کفر غارت ہوا بت گرے ٹوٹ کر کفر غارت ہوا بت گرے ٹوٹ کر منہ پہاڑوں میں شیطان چھپانے لگا آپ دے اللہ اکبر یا بس بھائی کوسائیاں دے نعرے لگن وہی چنگے نے علامہ خادم رضوی صاحب رحمت اللہ علیہ فرماندے سن کتیاں دے کیڑے نام ہوندے نعرے تے مالکاں دے ہی وجنے چاہیے نے نا بس کوسائیاں دے نعرے ٹھیک نے جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اور آپ دی سیرت دے اندر لکھیا ہے کہ آپ دی چھوٹی عمر ہی سی جدو آپ دے ابا جان دا وصال ہو گئے سید غلام علی شاہ صاحب رحمت اللہ تو پھر آپ اپنے بھائی جان سید حسین شاہ صاحب رحمت اللہ انہاں دی زیر کفالت آپ نے زندگی بسر کی آپ دے جڑے بھائی صاحب جنہاں دا نام سید حسین شاہ صاحب آپ دی کچھ زمین سی جڑی شرک پور شریف دے کول ایک چک کے 14 چک علی پور آباد شرک پور شریف دے علاقے آپ اوتھے وائی کر دے سی تو قبلہ پیر سید محمد نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ آپ بھی اوتھے تشریف لائے شرک پور شریف دے اندر اچھا اوتھے آپ زندگی بسر کر دے سن محرم شریف دے جدو دن آندے سن محرم شریف تو آپ ایتھے حضرت کیلم والا شریف آ جاندے سن ایک دفعہ ایسا ہویا میں پہلے عرض کیتا ہے کہ سید غلام مصطفیٰ شاہ صاحب رحمت اللہ علیہ انہاں دے دور دے اندر اور سید غلام علی شاہ صاحب انہاں دے آپ دے جڑے چاچا جان صاحب انہاں دے دور دے اندر نا کچھ لوگ اہل سنت تو دوسرے پاسے چلے گئے یہ تھوڑا جا اثر انہاں دے ہوتے بھی ہویا تو حضرت قبلہ پیر سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ محرم شریف پہ جتھے آ جانا ایک دفعہ ایتھے نہ آئے شرک پور شریف دے اندر ایک محفل چلے گا مجلس تے چلے گا اوتھے جا کے آپ نے قصیدہ پڑھے وہ بڑی تم پئی صبح جدو دن چڑھے آنا تو ایک بندے نے آ کے میاں صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ چند کی تھی حضور راتی کوئی سید زیادہ آیا سی تو انہیں ایک حضرت علی دا قصیدہ پڑھیا تو ایک عجیب کیفیت تاری ہوئی تو میاں صاحب نے جڑا جملہ فرمایا اے ہی ساڈا کام کرے گا کی فرمایا ایک ہی ساڈا کام کرے گا اچھا چاند دنہ تو بعد آپ دے بڑے پرا جڑے سن سید حسین شاہ صاحب اور حضرت سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ آپ شرک پور شریف گئے کوئی زمین دے تبادلے دے سلسلے میں کوئی زمین دا تبادلہ کروانا سا بازار میں ٹردے سن پہتے ٹردیاں جدو میاں صاحب دے کار دے کول پہنچے نا تو گلی دے وچ میاں صاحب حضور دی ملاقات ہو گئی ہے نا سیدان دے نال
ہوں دیکھنا کایا کنج پلٹی. اچھا بعد بیلی بڑے عجیب و غریب قسم دے بھی جملے تھے بول چھڑ دینے, لیکن میں تو آڑے سامنے او الفاظ پڑھنے نے جڑے آپ دی سیرت دی کتاب اچھ لکھے ہوئے ہیں, زبانی گفتگو نہیں, جڑی آپ دی سیرت دی کتاب لکھی او دے اندر جڑے جملے کہنے نے جدو گلیچ پہنچے نا تو سامنے میاں صاحب حضور رحمت اللہ علیہ کھڑے سے, اے دووے پرا سید حسین شاہ صاحب تے سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ, دووے جدو گئے جو ہی انج قریب پہنچے نا تو میاں صاحب حضور رحمت اللہ علیہ نے سید نور الحسن شاہ صاحب دی قمیض نو ایتھوں پھڑ لیا سامنے, انج پھڑ کے نا تے سید حسین شاہ صاحب والے ویکھ کے کہندے نے کی نا اے دا, آپ دے بڑے پران پوچھتے نے کی نا اے دا, تو سید حسین شاہ صاحب کہنے لگے جی اے دا نام ہے نور الحسن. کی نا ہے بھائی, سارے بولنا کی نا ہے, نور الحسن. اللہ دے ولی حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ, آپ نے جدو سید حسین شاہ صاحب دی زبان جو سنیا نا کہ اے دا نام ہے نور الحسن, تے میاں صاحب ویک کے فرماندے نے حسن دا نور بنا دیا. ہائے ہائے ہائے, اتنا جملہ فرمایا. شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ نے فرمایا حسن دا نور بنا دیا, بس اتنا جملہ فرمایا. تو میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے جدو اتنا جملہ فرمایا ہے نا, سید حسین شاہ صاحب کہنے لے جناب اسیے تھے آئے سا زمین دے تبادلے دے سلسلے تے میاں صاحب نے ایتھو پھڑیا ہویا ہے حضرت سید نور الحسن شاہ صاحب دا پڑتا کہ آپ فرمانے نے شاہ جی زمین دے تبادلے دی ایڈی فکر نہیں کرنی چاہی دی, جے آگو تے میں تو آڈی قسمت دا تبادلہ کر دینا, جے آکھو کہ میں تھوڑی قسمت دا تبادلہ کر دینا. بس اتنے جملے فرمائے شیر ربانی رحمت اللہ تعالیٰ لینے کہ حضرت سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ لے آپ دے دل دی دنیا ہی بدل گئی. فرمانے نے میں بڑے تو بڑے افسر دے سامنے نہیں جاندہ رہا ہاں پر کدی پریشان نہیں ہویا, پر خدا جانے میاں شیر محمد شرک پوری دی بارگاہ وچ کیسا روب تے کیسا دبدبا سی. آندھے نے جدو میاں صاحب دی بارگاہ پہنچی رہنا, آندھے نے میرے تو بولنے ہی نہیں گیا, میں چپ کر کے کھڑا رہا. فرمانے نے میں پھر واپس اپنے پھرا دے نال آیا کہ آگے اپنی ماں جی دی بارگاہ جدو سلام عرض کیتا کہ میری اماں جان دی بارگاہ دے اندر میرے بڑے بھائی سید حسین شاہ صاحب عرض کر دے اماں جی شرک پور دے اندر ایک بہت بڑے اللہ دے ولی نے انہاں نو آکھیا سی اگر تسی آکھو کہ میں تھانو حسن دا نور نہ بنا دیا, مگر اے تے اونا سامنے بولے ہی کوئی نہیں, انہیں تے گل ہی نہیں کی تھی. آپ دی والدہ نے کیا وے بیٹا نور الحسن کہ تو کہنا سی نا کہ میں نو حسن دا نور بنا دے ہو. عرض کی تھی اماں جان میرے مرشد تے تسی ہونا, ہائے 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 میرے مرشد تسی ہو, میرے مرشد تسی ہو نا. آپ دی والدہ سید زادی بولیاں, آپ نے فرمایا بیٹا آج تو بعد میں تیری مرشد نہیں ہاں, چھوڑ جائے گا نا تے اونا دی بارگاہ وچ جا کے آکھیں گی میں آ گیا وہاں مینوں حسن دا نور بنا چھڑو, میں آ گیا وہاں مینوں حسن دا نور بنا چھڑو. گرامی قدر حضرات حضرت سید محمد نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ فرمانے نے پھر دوسری مرتبہ جدو میں حاضر ہویا کہ میاں صاحب دی بارگاہ جا کے بیٹھیاں, ہجے میں کوئی جملہ نہیں بولیا, کوئی عرض نہیں کی تھی, جا کے سامنے بیٹھیاں کہ میاں صاحب حضور رحمت اللہ علیہ آپ نے میرا ہاتھ پھڑیا, ہاتھ پھڑ کے کہ میاں صاحب نے سورہ فلق تلاوت فرمائی, پھر سورہ ناس کی تلاوت فرمائی کہ میرے والوں ویکیا میرے شاہ جی تو آنو دسنا کیے بس کدی کدی آ کے مل جایا کرو, تو آنو دسنا کیے بس کدی کدی آ کے مل جایا کرو. آپ فرمانے نے میں آندہ رہا جاندہ رہا, آندہ رہا جاندہ رہا, اپنے شیخ دی بارگاہ دے اندر کسرت دے نال حاضری دیندہ رہا. شیخ نے پھر اینا نوازیا کہ میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ نے ایک دن فرمایا او جنہیں میں نو ویکھنا ہوئے سید نور الحسن شاہ نو ویکھ لوے,
جن نے مینو ویکھنا ہوے سید محمد نور الحسن شاہ نو ویکھ لوے گرامی قدر حضرات سید محمد نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ چک نمبر 14 علی پور آباد یعنی شرک پور شریف دے قریب جڑا پنڈ سی آپ اوتھے وائی پی جی دا کم کردے سن ایک دن میاں شیر ربانی رحمت اللہ تعالی علیہ آپ اپنے چند مریداں نو لے کے تے کوٹلا شریف ول ٹر پے کوٹلا شریف اے میاں شیر محمد شرکوری رحمت اللہ علیہ دے پیر و مرشد داستان ہے کوٹلا شریف اے بھی ضلع شیخوپورہ دے وچ ہی آ کوٹلا شریف آپ اوتھے جا رہے سن رستے وچ نا اپنے بیلیاں نو فرماندے نے اوے 14 چک وچ شار ہی ہوندے نے اج 12 بجے دا کھانا انہاں کول ہی نہ کھائیے اچھا ویسے او مرید بھی کڈا قسمت والا ہے جنوں پیر کدی آ کے فرمایا بھئی اج کھانا تیرے ال کھانا ہے تو پھر میاں شیر ربانی جیسی ہستی آئے تو آ کے کہنے لگے شاہ جی اسی جا رہے ساں کوٹلا شریف تے جاندیا تہاڈا خیال ہے ایسا کہ چلو تہاڈے کول دوپہر ٹائم نالے آرام کرانگے تے نالے کھانا تہاڈے کول کھانے ہیں تے دیر نہ کرے جے چھتی چھتی کھانا پکاؤ چھتی چھتی حضرت قبلہ پیر سید محمد نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ آپ اپنی پابی جان جڑے بڑے سن انہاں نو کہندے نے پابی جان تسی روٹیاں دا انتظام کرو تے باقی کام میں کرنا ہوں آپ نے نال 2-4 خادمہ نو ملایا تو کھانا جلدی جلدی تیار کر کے نا تو جو میاں صاحب دی بارگاہ وچ لے کے آئے تو میاں صاحب ویکھ کے کہندے نے شاہ جی تساں تے کمال ہی کر چھڑے کوئی جلدی چٹ پٹ کھانا تیار کیتا اچھا اس تو بعد پھر کی ہویا ایک دن آپ عرض کر دے رہے حضور ہون میرا 14 چک وچ دل نہیں لگدا میں تواڈے کول ہی رہنا چاہنا میں تواڈے کول رہنا آپ نے فرمایا ٹھیک ہے شاہ صاحب رویا کرو تو سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ اپنے شیخ دی بارگاہ وچ رہن لگ پے دن بھی شیخ کول رات بھی شیخ دے کول دن رات گزر دے رہے ایک دن حضرت میاں شیر محمد شرکوری رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا شاہ جی مکان شریف چلیے عرس پاک آ گیا ہے اے مکان شریف کوٹلا شریف والیاں دا مرشد خانہ ہے اچھا ویسے بات بڑی کمال تے عجیب ہے حضرت میاں صاحب رحمت اللہ علیہ مرید نے کوٹلا شریف کوٹلا والے مرید نے مکان شریف والیاں نے انہاں دے جڑے بیٹے سن او آ کے پھر مرید ہوئے میاں شیر محمد شرکوری رحمت اللہ علیہ دے تے پھر اگے اس تو بھی مزے والی بات ہے کہ انہاں دے ہی اگو جڑے سجادہ نشین سن او آ کے مرید ہوئے حضرت پیر سید نور الحسن شاہ صاحب دے آتے ہوتے کوئی چھوٹے ہستی نہیں سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ دادا پردادا تے کتھے آستانہ او آ کے پھر بیت اتھے سید نور الحسن شاہ صاحب دے آتے ہوئے آپ نے فرمایا شاہ جی مکان شریف چلیے عرس پاک آ گیا تو میں ایک چھوٹا جا اور نالے تھے اعلان کر دیا کہ کل تو آستانہ علی حضرت کیلم والا شریف بھی عرس مقدس دی تقریب شروع ہے کل آستانہ علی حضرت کیلم والا شریف حضور قبلہ پیر سید محمد نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ آپ دا عرس پاک کل شروع ہو رہے ہیں عصر دی نماز تو بعد اور پرسو زور ٹائم انشاءاللہ العزیز دعائے خیر ہوئے گی آپ اپنے خادم نو نال لے کے نا جی مکان شریف چلے گئے اے انڈیا دے اندر او دو پاکستان انڈیا اکٹھا اس جدوں دی یہ بات کرنے چلے گئے صبح دا ٹائم سی تو پانی والا لوٹا اے پھڑیا سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ تو آپ فرما دیں آؤ شاہ جی باہر شہر مکان شہر تو باہر نکلے رفع حاجت تو فارغ ہوئے وضو کی تھا تو باہر ہی کپڑا بچھا کے نا تو میاں شیر محمد شرکوری رحمت اللہ علیہ نے اشراق دی نماز ادا کی تھی اے ساڑھے بزرگ نے فرض تے فرض رہ گئے اور نفلی نمازاں بھی پڑھ دے رہے نفلی نمازاں پڑھ دے رہے آپ نے اتنا اشراق دے نفل پڑھے نفل پڑھ کے اجے بیٹھے ہی سن تو سید نور الحسن شاہ صاحب عرض کر دے رہے حضور ایک گل دا جواب تے ارشاد فرماؤ آپ نے فرمایا شاہ جی پوچھو کیڑی گل ہے ارد کہتے ہیں حضور جیدے نال بندے نو پیار ہوئے
کیا او دے نام دا ورد کر لینا چاہیے؟ جیدے نال محبت ہوئے او دے نام دا ورد کر لینا چاہیے. بس اتنا جملہ پیر سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ نے عرض کیتا نا تو میاں صاحب حضور رحمت اللہ علیہ آپ دا جملہ سن کے فوری سجدے چ پہ گئے. سجدے چ پہ کے تے اپنے ہاتھ انج لمبے کر لے، دراز کر لے تے کافی دیر تک سجدے چ رہے، کافی دیر تک. کافی دیر تو بعد جدو سر سجدے چ چکیا نا تے رفاقت بھائی جڑا جملہ سید نور الحسن شاہ صاحب نے عرض کیتا تے جڑا پھر جواب میاں صاحب نے دیتا وہ کمال سی. عرض کر دینے حضور میں اج تک نہیں ویکھیا تساں ایڈا لمبا سجدہ کیتا ہوئے، خیر تے ایسی. آپ نے فرمایا لالیا میں سجدے وچ پہ کے تیرے مقام دی انتہا ویندا سا پیا. ہائے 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 اللہ اکبر. لالیا سجدے چ پہ کے میں تیرے مقام دی انتہا ویکھ رہا سا. اے مقام سی حضرت سید محمد نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ. پھر ایک وقت آیا تو آپ نے فرمایا شاہ جی ایتھے میرے کو ہی رہندے ہو، کدی گھروں بھی چکر لا آویا کرو، کدی گھروں بھی چکر لا آویا کرو. بس اتنا فرمانا سی کہ آپ ٹر پے. سفر کر دیا جدو آئے نا گھر آئے آ کے بیٹھے حال چال پوچھیا پھر اٹھ کے ٹر پے. جدو پھر پہنچے آپ نے فرمایا شاہ جی تانوں تے کیا سی گھروں بھی ہوئے؟ عرض کیتی دور تساں رہن دا تے نہیں سی فرمایا، تساں تے ہی فرمایا سی کدی شاہ جی گھروں بھی چکر لا آویا کرو تے حضور میں لا آیا. آپ نے پھر ڈیوٹی لائی، فرمایا شاہ جی حضرت قائلہ والا شریف وچ رہ کے تے لوکاں نو راہ سدھی وکھایا کرو. جدو شیخ نے حکم فرمایا آپ اتھے نماز بھی پڑھا دے سن، جمعہ شریف دا خطبہ بھی خود ارشاد فرما دے سن. سید محمد نور الحسن شاہ صاحب عشاء دی نماز پڑھ کے نا تو آپ قرآن پاک دا درس ارشاد فرما رہے سن. پر آج کل تے کئی پیر ایسے بھی نہیں انہوں نے قرآن بھی اتو بیک کے پڑھنا نہیں ہوتا. حضرت سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ عشاء دی نماز تو بعد درس قرآن ارشاد فرما رہے سن تے قرآن پاک دی اس آیت دے ہوتے تفصیلی گفتگو فرما رہے سن. یسبح للہ ما فی السماوات و ما فی الارض، کہ زمین و آسمان دے درمیان جڑی جڑی بھی چیز ہے نا یہ ساریاں چیزاں اپنے رب دی حمد بیان کر دی ہیں. آپ دے ایک رشتہ دار سن اور آپ دے خادم بھی سن، انہاں دا نام سی سید برکت شاہ صاحب رحمت اللہ. انہاں نے عرض کی تھی حضور تسی فرمایا بھئی ہر چیز اللہ دا ذکر کر دی ہے زمین و آسمان دے درمیان تے اے دیواراں اے دروازے کھڑکیاں یہ ساریاں چیزاں میں شامل نے. اس سانو تے کدی انہاں وچوں کوئی ذکر دی آواز نہیں آئی، ایک ہی میں کر دیا نے. آپ نے کچھ گلاں ایک دو کیتیاں پر برکت شاہ صاحب آندے نے مینوں سمجھ کوئی نہ آئی. جدو سمجھ کوئی نہ آئی میں عرض کیتی ضرور مینوں نہیں. آپ نے فرمایا شاہ جی جاؤ جا کے سوو، اٹھو. فرماندے نے اٹھیا اپنے گھر آیا آ کے سو گیا. تھوڑی دیر تک ستا تے اچانک میری آنکھ کھلی نا تے کنا وچ آواز آ رہی اللہ اللہ اللہ. کہندے نے جے میں چار چفیرے وینا تے کندھا وچوں بھی آواز اللہ اللہ، دروازے وچوں بھی اللہ اللہ. کہندے نے میں او ٹائم بڑا اوکھا جا کڈیا تے جدو اذان ہوئی فوری مسجد وچ آیا تے اگے سید نور الحسن شاہ صاحب تشریف فرما سن تے آپ ویکھ کے کہندے نے شاہ جی پتہ لگ گیا جے کیویں ذکر کر دیاں نے چیزاں. اللہ کس انداز دے نال ذکر کر دیا کائنات دی ہر چیز. آپ دی عمر مبارک 25 سال سی جدو آپ نے میاں صاحب دے جا کے ہتھاں وچ ہاتھ دتے سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ تے آپ دی زندگی دے معمولات کی سن. اے گلاں سننے والیاں نے جڑے معمولات ہوندے نے بزرگاں دے انہاں نے اپنی زندگی نو کس انداز دے نال گزاریا ہے، کیویں عبادات کیتیاں. سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ جدو میں شرک پور شریف حاضر ہویا نا تے اوتھے جا کے پھر کیفیت اے سی کہ رات دے ٹائم جدو ادھی رات ہونی نا تے میری آنکھ کھل جانی تے پھر بھی ادھی رات دے ٹائم بھی اپنے نفس نو میں ملامت کرنی. میں آکھنا پھر بھی لیٹ ہی اٹھے ہیں نا، پھر بھی لیٹ ہی اٹھے ہیں. کہندے نے وضو کرنا، وضو کر کے 2 رکعت نماز تحیت الوضو دے پڑھنے. کتنے بھائی؟ اچھا ویسے ایدی بڑی برکات نے انہاں دی. پھر جدو تسی مسجد چاندے ہو نا مسجد دے اندر تے جدو گھروں وضو کر دے ہو تے کوشش کریا کرو گھر وضو کر کے 2 نفل تحیت الوضو دے پڑھ لے جانے. پھر جدو مسجد چاہے ہو تے مسجد چاہ کے پھر 2 رکعت نماز تحیت المسجد دے ادا کیتے جانے. ایدی بڑی برکات نے، بڑے فضیلتہ نے. آپ فرماندے نے 2 رکعت تحیت الوضو دے ادا کرنے
پھر 8 رکعت تہجد دی نماز دے پڑھنے، 2 کر کے. کتنے جی؟ 8 نفل 2 کر کے تہجد دے پڑھنے. تے نفل پڑھنے تو بعد فرماندے نے پھر 3000 مرتبہ درود خضری شریف پڑھنا. کیڑا درود پاک جی؟ درود خضری. صلی اللہ علی حبیبہ محمد و آلہ وسلم. فرماندے نے 3000 مرتبہ اے درود پاک پڑھنا. اچھا ایک میں ویسے زندگی اے پہلی مرتبہ ہی پڑھیا، اس کتاب جو اگے پڑھنے دا اتفاق نہیں سی ہویا کہ آپ جدو وضو کر دے سن نا تے وضو کرنے تو بعد آپ نے کلمہ شہادت پڑھنا، تے کلمہ شہادت پڑھنے تو بعد پھر سورہ قدر پڑھنی، اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ. اے پڑھنے تو بعد پھر آپ ایک شعر پڑھ دے سن. وہ شعر کی سی؟ پڑھ دے سن سرم خاکے رہے ہر 4 سرور، آندے سن میرے سر دے اتے نبی پاک دے 4 یاراں دے قدمہ نہ لگنے والی خاک. سرم خاکے رہے ہر 4 سرور، ابو بکر و عمر عثمان و حیدر. اے آپ دا معمول مبارک سی، جدو وضو کرنا آپ نے پڑھنا. فرماندے نے پھر جدو فجر دی نماز پڑھ لینی نا، فجر دی نماز تو بعد 20-25,000 گٹھلیاں پہیاں ہوندیاں سن. او پھر او چٹائی دے ہوتے بچھا دینیاں تے جننے نمازی ہوندے سن آپ نے اونا دے نال بے کے ہر روز او 20-25,000 مرتبہ درود پاک پڑھنا کرنا. یہ آپ دا معمول شریف سی. پیر سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دا آپ نے آپ دی جدو آخری ایام آئے نا، آخری ایام تے اس وقت عرس مبارک دے دن سن حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالیٰ علیہ. چونکہ میاں صاحب حضور دا 20 سال پہلے ہو چکے ہیں تو آپ نے اپنے 2 صاحبزادگان پیر سید محمد باقر علی شاہ صاحب رحمت اللہ علیہ اور پیر سید جعفر علی شاہ صاحب رحمت اللہ علیہ جڑے بیلی دربار شریف گیا ہو جان دے ہو کے اندر جڑی نا 3 قبرانے روضہ شریف دے اندر. سینٹر سید نور الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ دی اور لاندی سائڈ دے ہوتے سید جعفر علی شاہ صاحب اور اے سائڈ تے سید باقر علی شاہ صاحب رحمت اللہ علیہ. یہ 2 بھائی سن، سید باقر علی شاہ صاحب اور سید جعفر علی شاہ صاحب رحمت اللہ علیہ. آپ نے انہاں 2 صاحبزادیاں نو فرمایا بیٹا تسی شرک پور شریف جاؤ، میاں صاحب حضور دا عرس. تو سید جعفر علی شاہ صاحب عرض کہتے ہیں ابا حضور تہاڈی طبیعت مبارک زیادہ لیل ہے، اگر اجازت ہوئے تسی ایتھے رویے. آپ نے فرمایا نہیں میری طبیعت ٹھیک ہے، اوتھے ناغا نہیں ہونا چاہیے شرک پور شریف، آپ جاؤ. آپ اوتھے چلے گئے. جمعہ شریف دن گزریا، جدو رات پئی نا، رات جمعہ شریف یعنی آج جمعہ شریف دا دن ہے، رات 11:25 دے ہوتے حضرت قبلہ پیر سید محمد نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ آپ دا وصال با کمال ہویا. صبح دے وقت پھر اتھے شرک پور شریف دے اندر تار بھیجا گیا، وہ تار سلسلہ ہوندہ سی وہ بھیجا گیا. تو پھر اتوار والے دن، اتوار نو صبح 10 بجے آستانہ لیا حضرت کیلم والا شریف دے اندر حضرت قبلہ پیر سید محمد نور الحسن شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ آپ دا نماز جنازہ ادا کیتا گیا. اور آپ دا جنازہ حضرت قبلہ پیر سید محفوظ حسین شاہ صاحب رحمت اللہ علیہ مکان شریف دے جڑے سجادہ نشین سن انہوں نے آپ دا جنازہ پڑھایا. اور آپ دے جنازے میں شریک ہونے والے ہمیں کرمہ والا شریف دے تاجدار پیر سید محمد اسماعیل شاہ صاحب رحمت اللہ علیہ آپ بھی اس دے اندر شامل سن. اللہ کریم آپ دے درجات اچھ بلندیاں عطا فرمائے. اللہ کریم آپ دے نقش قدم تے سانو چل کے زندگی بسر کرنے دی ہمت اور توفیق عنایت فرمائے. وما علیہ